تے قربان جاواں میرے عزیزان گرامی مسلمان بھائیو، سید شہداء کربلا حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام جدو مدینہ شریف دی سرزمین نو تھڑ کے جا رہے ہون گے، آپ صدقے جاواں نانے رسول نو آخری سلام کر رہے نے، آپ جناب والا سید کائنات مخدوم کائنات اما سید زہرا پاک دی بارگاہ چ حاضری دے رہے ہون گے، حضرت امام حسن لجپال اپنی خالہ جی دی بارگاہ چ حاضری دے کے آخری سلام کر کے جا رہے ہون گے، کیونکہ حسین لجپال جان دے سن آپ دی شہادت دا چرچا پہلے ہی مشہور سی، ہر نبی دے یار نو آپ دی شہادت دا پتا سی، ہر مصطفیٰ نال محبت رکھن والے نو پتا سی، اے حسین لجپال نے جنہاں نو جناب علی شہید بے دردی نال کیتا جاوے گا، جنہاں دا سر تن تو جدا کیتا جاوے گا، کیونکہ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم جان دے سن میرے حسین لجپال نال کی جناب علی معاملہ پیش آوے گا، کیونکہ حضرت سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے، جدو امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام دی ولادت با سعادت ادھر جبریل آن کے پیغام دیندے نے کملی والیا اے تیاڈی امت تیاڈے اس نواسے نو شہید کر دے گی، اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی اکھا مبارک چو موتی دے قطرے ٹپک پئے، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میری امت نو شہید کرے گی، اس لیے اللہ دے محبوب کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا او لوگو میں تیاڈے درمیان دو گیرا قدر چیزاں چھڈ کے جا رہا، ایک اپنی اہل بیت چھڈ کے جا رہا، دوسرا اللہ دا قرآن چھڈ کے جا رہا، دنیا والیو اللہ دے قرآن نو وی نہ چھڈیا جے، میں محمد دی اولاد دا دامن وی نہ چھڈیا جے، اگر میرے میں محمد دی اولاد دا دامن چھڈ دو گے یا اللہ دے قرآن نو چھڈ دو گے کدی ہدایت تو نہیں رہو گے، گمراہ ہو جاؤ گے، بے ہدایت ہو جاؤ گے، بے دین تو نکل جاؤ گے، اگر دین تے قائم رہنا چاہندے ہو میں محمد دی اولاد دا وی دامن تھامنا ہے، اللہ دے قرآن دا دامن وی تھامنا ہے۔ سامعین محترم نبی علیہ الصلوۃ والسلام نے اس لیے اپنی اہل بیت اطہار دا بارہا مرتبہ ذکر فرمایا، اللہ دے محبوب کائنات نے فرمایا او لوگو جنہاں نے میرے حسن حسین دا دل دکھایا، جنہاں نے سید کائنات مخدوم کائنات دا دل دکھایا، اللہ دے محبوب نے فرمایا انہاں نے میں محمد دا دل دکھایا، سونا رب العالمین فرماندے اے کملی والیا جنہاں تیرے نال وہر پایا انہاں دے نال میرا اعلان جنگے، ہن جنہ نے کملی والے نو پریشان کرنا ہے انہاں نال سونا رب العالمین اعلان جنگ فرما رہا ہے، او مسلمانو میرے اعلی حضرت دی فکر رکھن والیو حضور غوث پاک میران دے جناب اعلی نام جپن والیو میرے داتا علی حجویری دی درگاہ تے حاضری دین والیو ادھر ویکھو سونیو میرے تے تہاڈے آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے بارہا مرتبہ اپنے نواسیاں دی محبت دا متعلق دسیا، اللہ دے قرآن نے تیسرے سپارے دے اندر مباہلے دا ذکر بھی فرمایا، میرے تے تیاڈے نبی صلی اللہ علیہ وسلم جدو مباہلے تے گئے نے عیسائیاں دے نال جڑا مباہلا او نجران دے عیسائی جڑے آندے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے اللہ دا بیٹا ہے، سونے نبی فرمایا او اللہ دا بندہ ہے اللہ دا بندہ ہے او اللہ دا پیغمبر ہے اللہ دا بیٹا نہیں، عیسائیاں نے جناب اعلی کیا آؤ پھر مبالا کرنے ہاں تسی اپنے بچے لے آؤ اسی اپنے بچے لے آنے ہاں تسی اپنے جناب اعلی عزیز لے آؤ اسی اپنے لے آنے ہاں، اللہ دے پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار نے انہاں نجران دے عیسائیاں دے مقابلے چ مباہلے دے موقع تے تیاڈے تے میرے سونے نبی نے پانچ نفوس مقدسہ آئے ایک سونے کملی والے محبوب اگے اگے پیچھے جناب اعلی مولا کائنات علی مشکل کشا انہاں دے نال حسن حسین لجپال ننے شہزادے ادھر جناب اعلی خاتون جنت سیدہ کائنات مخدوم کائنات خاتون جنت نے اللہ دے محبوب کائنات انہاں ہستیاں نوں نال لے کے جا رہے، جدو نجران دے عیسائیاں نے ویکھیا انہاں دا عبدل مسیح کہن لگا او عیسائیاں نوں کہن لگا خبردار ٹھہر جاؤ میں ایسیاں ہستیاں پیا ویکھنا وا ایسے نورانی چہرے پیا ویکھنا وا، یہ جڑے ننے شہزادے آ رہے نے جڑا کملی والے
والا محبوب آ رہا ہے جڑا انہاں نال نفوس مقدس آ رہے نے. قسم رب دی اگر انہاں نے ہاتھ اٹھا کے بد دعا کر دیتی پوری روبے زمین دے اوتے کوئی عیسائی نہیں رہے گا, عیسائیت مٹ جائے گی. چلو ایویں کرو انہاں پاکاں دی بارگاہ چ سر جھکا لینے آ, جزیہ دین دا وعدہ کر لینے آ. اوے مسلمانو میرے تے تہاڈے نبی مبہلے وچ وی انہاں شہزادیاں نوں نال لے کے جان, اللہ دے محبوب کائنات کندھیا تے سوار کر کے لے جان. او میرے تے تہاڈے نبی دے نواسے او حسن تے حسین لجپال اگر جھولے دے اندر ہون تے کملی والے محبوب کائنات دے انہاں نواسیاں دا جھولا جبریل امین فرشتیاں دا امام امام الملائکہ آن کے جھولا جھلاوے. اگر کپڑیاں دی لوڑ ہووے جبریل جنت چ جوڑا لے کے آوے. اگر جناب والا حسن حسین دی تختی دا جناب والا فیصلہ ہووے جبریل اپنا پر مار کے موتی نو دو ٹکڑے کر کے ایک حسن دی تختی تے رکھ دوے ایک حسین دی تختی تے رکھ دوے. او فرشتیاں دا امام امام الملائکہ جبریل امین جنہاں نواسیاں نال اینا پیار کر دے نے جنہاں دے گھر وچ وی بے اجازت نہیں آوندے جنہاں دے گھر دے جناب والا سامنے سوالی بن کے کھڑے نے اور سید کائنات مخدوم کائنات نال وی جبریل گل نہیں کر دے. اگر مخدوم کائنات نال گل کر دے نے پھر جناب والا وسیلہ حضرت جناب فضا نو پے بناوندے نے. او جناب فضا جڑی حسن حسین نو گود وچ کھڈاون والیاں, او جناب فضا جڑیاں سیدہ زہرا دی خدمت گزاری وچ رہن والیاں, جناب فضا رضی اللہ تعالی عنہ دروازے تے کھڑیاں ہون جبریل پیغام دے وے جناب فضا سیدہ زہرا تک پیغام پہنچاون کہ جبریل آئے مولانا حسن رضا خان تاجدار بریلی رضی اللہ عنہ دے بھائی آپ نے اینو انج اشعار دے اندر اتنے ادب نال بیان فرمایا کہ بے اجازت جنی کے گھر میں جبرائیل آتے نہیں, بے اجازت جن کے گھر میں جبرائیل آتے نہیں. ارے قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت, قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت. سبحان اللہ سبحان اللہ. بے قدریاں نو کی پتا اس گھرانے دا مقام کیے, بے قدریاں نو کی پتا اس گھرانے دی شان تے مرتبہ کیے, یہ تے انہاں نو ہی پتا ہے. صدقے جاواں ویکھ جے اس گھرانے دی شان پوچھنی ہوں اس گھرانے دا مقام پوچھنا ہی کسے مولوی نو پوچھن دی لوڑ نہیں, اس گھرانے دا مقام و مرتبہ پوچھنا ہے کسے ملنگ تے ڈھنگ نو پوچھن دی لوڑ نہیں, اس گھرانے دا مقام پوچھنا ہے تے فرشتیاں دے امام نو پوچھ اس گھرانے دا مقام کیے. رسول اللہ دی اولاد دی قدر کیے, نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی لخت جگر دی شان تے مرتبہ کیے. قربان جاواں جبریل امین فرشتیاں دا استاد اے, ہن نبی دی بارگاہ وچ وی آوے اجازت لے کے آوے, اللہ دے نبی اجازت دین میں حضور دی بارگاہ وچ جاواں. اوے قربان جاواں ایتھے گرانا او جے جناب والا جبریل اسرائیل علیہ السلام ملک الموت ہر جاندار دی جان کڈن والا اے جناب والا اسرائیل جے اے فرشتیاں دا امام اے, گل ذہن چ رکھیا جے اگے جا کے جناب والا مسئلہ وی سمجھ چا جائے گا. میرے مسلمان بھائیو اما سیدہ کائنات مخدومہ کائنات حسنین دی اما جان آپ دی روح مبارک اسرائیل نے نہیں لئی, ہن کیوں اسرائیل جناب والا بی بی پاک دی روح مبارک نو کیوں نہیں لے رہا, حالانکہ امام الانبیاء دی روح مبارک نو لے جان والا سوا لکھ
نبیان دے امام دی روح مبارک نو لے جان والا ملک الموت فرشتیاں دا امام ہے، حسن تے حسین دی روح مبارک نو لے جان والا اے صدقے جاواں مولا کائنات حیدر کرار دی روح مبارک نو لے کے جان والا جناب والا بڑے احترام نال فرشتیاں دا جناب فرشتیاں دا امام جناب والا جبریل امین تے اسرائیل علیہ الصلوۃ والسلام جے اسرائیل علیہ الصلوۃ والسلام لے جان والے ادب وچ آن والے جبریل امین جناب والا انہاں دی پاکاں دی جان مبارک روح مبارک نو لے جان والے اسرائیل ہن جدوں حسنین دی اماں دی واری آئی جدوں رسول اللہ دی لخت جگر دی واری آئی ہن جناب والا اسرائیل دی ضرورت نہیں پے رہی میں اس بی بی دی روح مبارک لے جاواں او چھنا دے گھر وچ چھنا دے گھر وچ فرشتیاں دا امام بغیر اجازت نہیں آوندا او اسرائیل کیویں آ سکدا اے ہن اس بی بی دی روح مبارک خود رب کائنات نے اپنے امر نال لئی اے اسرائیل اس بی بی دا روح مبارک لے کے نہیں گئے فرشتیاں دے جناب والا فرشتیاں دی وی ضرورت نہیں اس بی بی دی روح مبارک نو لے جائیے او قربان جاواں جنہ دی روح مبارک خود رب کائنات رب ذل جلال اپنی قدرت نال لے جان اس بی بی دا مقام و مرتبہ اتنا اعلی عرفہ اے اینا دس بی بی پاک دی شان مرتبہ نہ ملنگ جانے تے نہ اینو مولوی نو اج دے نو پتہ اگر اس بی بی دی شان مقام پوچھنی ہے فرشتیاں دے امام نو پوچھ صدکے جاواں دسن اس بی بی دا مقام و مرتبہ کی اے اینا دی شان کتنی اعلی عرفہ اے عام مسلماناں توجہ اے تے اس بی بی دی گل پیا کرنا وا اس خاتون نے جنت دی گل پیا کرنا اس بی بی دے جناب والا گل پیا کرنا جڑی رسول دی لخت جگر اے حیدر قرار دی گھر والی حسنین دی اماں جانے جدو کل قیامت دا دہاڑ ہووے پل سرحد دا جناب والا مقام ہووے انبیاء موجود ہون سوا لکھ کمو بیش نبی موجود ہون تمام مومنین موجود ہون تمام مسلمین موجود ہون جنتی اوتھے موجود ہون گے جدو نبی دی لخت جگر آوے گی اللہ حکم فرمائے گا اے نبی و رسولو اے ایمان والو اپنی نگاہاں نو جھکا لو میں محمد محمد دی لخت جگر پئی آ رہی جے میرے محبوب دی لخت جگر پئی آوندی اے او جنہ دا مقام اتنا اعلی عرفہ اے جنہ دا رتبہ اتنا اعلی عرفہ اے جنہ دے واسطے صدقے جاواں نبی وی نگاہاں جھکا رہے نے سارے نگاہاں جھکا رہے نے جنتی نگاہاں جھکا رہے نے پل صراط تو سید کائنات گزرن 70,000 حوراں دا جرمٹ ہووے نبی دی لخت جگر جا رہی ہووے ہر ایک نو حکم ہووے نگاہاں جھکا لو میرے محمد دی لخت جگر پئی آوندی اے او جڑ سید کائنات دے پردے دا اتنا عالم اے انہاں دی بیٹیاں دا وی عالم کی ہوئے گا انہاں دی شہزادیاں دے عالم کی ہوے گا لیکن ادھر ویکھ صدکے جاواں اللہ دے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے اس لیے بارہا مرتبہ فرمایا او فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے کوئی میری سیدہ دے متعلق ایسی جناب والا زبان نہ کھولے جدے نال میں محمد نو تکلیف ہوے میرے سیدہ کائنات دے لخت جگر حسن حسین نو کوئی تکلیف نہ دے سیدہ زینب پاک نو کوئی تکلیف نہ دے جدی وجہ نال میری بیٹی دا دل دکھے میں محمد جڑا اپنی بیٹی نال بھی اینا پیار کرنا جڑا اپنی بیٹی دے بیٹیاں نال اینا پیار کرنا کہ میری گود وچ میرا بیٹا ہوئے ابراہیم اللہ دے نبی دا بیٹا امام الانبیاء دا بیٹا سوا لکھ نبی دے نبیاں دے امام دا بیٹا گود وچ بیٹھے ہون دوسرے پاسے مولا حسین بیٹھے ہون جبریل آن کے عرض کرے کملی والیا اللہ اینا دوواں نوں رہن نہیں دوے گا دوناں چ ایک نو رہن نہیں دوے گا سونیا محبوبا جنہاں نو تسی پسند کر دیو اوناں نو رکھ لو جنہاں نو پیش کرنا چاہندے ہو کر دو تہاڈے تے میرے آقا کریم نے فرمایا اگر میرا حسین دنیا تو چلا گیا سیدہ کائنات دا دل دکھے گا علی دا دل دکھے گا حسن نو تکلیف ہوئے گی میں محمد نو تکلیف ہوئے گی میرے حسین دے جان دی وجہ نال سیدہ کائنات غم میں چون گیا علی غم میں چون گے حسن غم میں چون گے
نے امام الانبیاء نے فرمایا اگر میں محمد دا بیٹا ابراہیم چلا گیا اے دا صرف غم مینو ہی ہے اے دا دکھ مینو ہوئے گا اے دا غم مینو ہوئے گا اللہ دے حبیب نے فرمایا میں اپنا بیٹا پیش کر دینا وا لیکن سیدہ دا دل دکھنا پسند نہیں کردا علی دا دل دکھنا پسند نہیں کردا حسن دا دکھنا دل پسند نہیں کردا میں اپنے حسین نو اپنے تو جدا کرنا پسند نہیں کردا تہاڈے تے میرے آقا نے فرمایا جبریل میں اپنا بیٹا حسین تو قربان کر دینا او مسلمانوں او جس حسین دا اتنا مقام و مرتبہ ہے جنہ دی شان اتنی اعلی اور فائے او صدقے جاواں سوا لکھ نبیاں دا امام پیا فرماندا ہے لوگو او دنیا والیو میں تیاڈے جدو دیرا قدر چیزاں چھڈ کے جا رہا جے ایک اللہ دا قران ہے دوسری میں محمد دی اہل بیت انہاں دوواں دے نال رہا جے کدی گمراہ نہیں ہوو گے ہدایت اُتے ہوو گے او خوش نصیب او بندے جڑے میرے داتا دی غلامی کر دیا میرے علی دی غلامی کر دیا شیر ربانی دی غلامی کر دیا اللہ دے قرآن نال وی پیار کر دے نے محمد دی اولاد نال وی پیار کر دے لیکن ادھر ویکھ سونیا او کتنے افسوس انہاں لوکاں تے جڑے محمد و آل محمد دی اولاد ہو ہیں جی جناب اعلی بے ایمان تے گالی گلوچ کر دے ہون گے لیکن گل یاد رکھی اگر سید دے اندر انج دا بھیڑا مذہب ہووے بھیڑا عقیدہ ہووے او دا جناب اعلی عقیدہ درست نہ ہووے میری گل یاد رکھیا جے جڑا رسول اللہ دے صحابہ نو باوکدا ہووے گا جڑا اللہ دے قران نو ناقص سمجھدا ہووے گا جڑا امام مول انبیاء دی ختم نبوت ڈاکا ڈالن والا ہوے گا جڑا نبی پاک دی اہل بیت نال بغض و اناد رکھدا ہوے گا جڑا داتا علی حجویری نال اناد رکھدا ہوے جڑا غوث جیلانی نال بغض رکھدا ہوے او بھاویں لکھ اپنے آپ نو سید آکھے اسا اونوں سید کہنا پسند نہیں کردے کیونکہ او نبی دی اولاد چ ٹٹ گیا ہے اونوں ہن سید نہیں کہہ سکدے مگر افسوس کئی انج دے جناب والا لوگ نے انہاں دی آڑ وچ صدات نو نام لے لے کہ سید زادیاں نو گالاں کڈن گے سیداں نو گالاں کڈن گے میں کہ چلیا ملفوظات اعلی حضرت دے اندر لکھیا جدو سر سور دے متعلق پوچھیا گیا میرے امام احمد رضا فاضل بریلوی رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا اے منافق نو سید نہ آکھیا جے اگر منافق نو سید آکھو گے اللہ دے عذاب نو آواز دبو گے معلوم ہویا اگر سر سور نو سید نہیں کہہ سکدے مڑ اونوں وی سید نہیں کہاں گے جڑا اپنے نانے نالو ٹٹ جاوے او سید ساڈے سر دا تاج ہے جڑا نانے رسول نال جڑیا ہے جڑا نانے رسول نال جڑیا ہے او سید ساڈے سراں دا تاج ہے حضرت سیدنا امام زین العابدین بیمار کربلا رضی اللہ تعالی عنہ آپ دے جناب الا ایک بندہ قدمین شریفین وچ ڈگا آپ دے قدماں نو بوسا دے رہا ہے میرے امام نے فرمایا او اللہ دے بندیا اے کی پیا کرنا ہے فرمایا تساں نبی دی اولاد ہو اسا اس لیے تہاڈی قدم بوسی پہ کرنے آ فرمایا اگر اسی اپنے نانے دے پیچھے چلیے مڑ تے تسا ساڈا ادب کریا جے اگر نانے نو چھڈ دئیے مڑ تسا سانو چھڈ دیا جے معلوم ہویا او سونیا اسا وی اونوں سید سمجھنے آ جڑا رسول اللہ دا تابعدار ہے جڑا اپنے نانے دے خلاف ہو جاوے جڑا اپنے نانے دی ختم نبوت تے ڈاکا ڈال دوے جڑا رسول اللہ دے صحابہ تے جناب اللہ تبرک کرے اسا اونوں اس اہل نہیں سمجھدے اسا تے سید کہنا ہی گناہ سمجھنے آ لیکن میں اوناں واسطے گل پیا کرنا اج ٹنگڑے جناب والا نکڑے نکڑے اٹھ کے آندے نے نہیں نہیں سید انج دا تے سید انج دا صدات نو گالا کدی سید زادیاں نو گالا کدی پردے دار بیبییاں دا نام لے کے کدی گالی گلوچ میں آکھیا چھلیا او تو یزید دی نسل ہوئے گا اے تے یزید دا کم سی ابن زیاد دا کم ہے جڑا سیداں دا دشمن سی او صدکے جاواں جنہاں دے سینے دے اندر رسول دا پیار ہے انہاں دے دل دے اندر نبی دی اولاد دا وی پیار ہے انہاں دے دل دے اندر حسن تے حسین دا پیار ہے
ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਕੁਰਾਨ ਦਾ ਪਿਆਰ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਖੂਨ ਰਸੂਲ ਦਾ ਪਿਆਰ ਹੈ, ਕਿਉਂਕਿ ਉਹ ਜਾਣਦੇ ਨੇ ਕਿ ਜੇ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਸਜਣਾ ਸਾਡੀ ਤੇ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੁੰਦੀ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਾਲਾ ਆਲ ਮੁਹੰਮਦ ਨਾ ਕਹਿ ਲਈਏ, ਮੁਹੰਮਦ ਆਲ ਮੁਹੰਮਦ ਤੇ ਦਰੂਦ ਨਾ ਪੜੀਏ, ਸਾਡੀ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ। ਉਹ ਜਿੰਨਾ ਦਾ ਨਾਮ ਲਿਆ ਨਮਾਜ਼ ਮੁਕੰਮਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਉਹ ਰਸੂਲ ਦੀ ਔਲਾਦ ਇਤਨੀ ਆਲਾ ਅਰਫਾ ਹੈ, ਹਰ ਨਸਬ ਦੁਨੀਆ ਤੇ ਜਨਾਬ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਹਰ ਇੱਕ ਦਾ ਨਸਬ ਟੁੱਟ ਜਾਏਗਾ, ਕਿਸੇ ਚੌਧਰੀ ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਕਿਸੇ MNA MPA ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਕਿਸੇ ਕਬੀਲੇ ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਕਿਸੇ ਵਜ਼ੀਰ ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹਿਣਾ, ਕਿਸੇ ਮਸ਼ੀਰ ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਰਹਿਣਾ। ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਹਾਂ ਹਾਂ ਹਾਂ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਸਬ ਕਾਇਮ ਰਹਿਣਾ। ਦਰਮਦ ਨਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਹਜ਼ੂਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦੇ ਦਿਨ ਸਿਰਫ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਨਸਬ ਕਾਇਮ ਰਹਿਣਾ ਹੈ। ਸਾਰੇ ਰਿਸ਼ਤੇ ਟੁੱਟ ਜਾਣੇ ਜੇ ਸਾਰੇ ਨਸਬ ਟੁੱਟ ਜਾਣੇ ਨੇ, ਨਸਬਤ ਨਬੀ ਦੀ ਰਹਿ ਜਾਣੀ ਜੇ ਨਸਬ ਰਸੂਲ ਦਾ ਰਹਿ ਜਾਣਾ ਹੈ। ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਆਨਾ ਭਾਵੇਂ ਜਿੰਨਾ ਮਰਜ਼ੀ ਮੌਲਵੀ ਮੁਫਤੀ ਹੋਵੇ, ਪੀਰ ਹੋਵੇ, ਜਨਾਬੇ ਆਲਾ ਮੁਜੱਦਦ ਹੋਵੇ, ਕੁਤਬ ਹੋਵੇ, ਅਬਦਾਲ ਹੋਵੇ, ਇਹਦਾ ਨਸਬ ਟੁੱਟ ਜਾਣਾ ਹੈ, ਮੇਰੇ ਤੋਂ ਪਿਆਰੇ ਨਬੀ ਦਾ ਨਸਬ ਨਹੀਂ ਟੁੱਟਣਾ। ਇਸ ਲਈ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ ਕੱਲ ਕਿਆਮਤ ਦਾ ਦਿਨ ਹੋਵੇਗਾ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਆਪਣੇ ਨਸਬ ਨੂੰ ਜੰਨਤ ਵਿੱਚ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂਗਾ, ਫਿਰ ਮੁਹਾਜਰੀਨ ਚੋ ਸਹਾਬਾ ਨੂੰ, ਫਿਰ ਫਰਮਾਇਆ ਅਨਸਾਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਫਿਰ ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਤਾਬਈਨ ਨੂੰ, ਫਿਰ ਤਬਾ ਤਾਬਈਨ ਨੂੰ, ਅਰਬ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਆਖਰ ਦੇ ਉੱਤੇ ਅਜਮ ਵਾਲਿਆਂ ਨੂੰ, ਇਹ ਪਾਕੋ ਹਿੰਦ ਵਾਲਿਆਂ ਦੀ ਆਖਰ ਤੇ ਵਾਰੀ ਆਉਣੀ ਹੈ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਜੰਨਤ ਵਿੱਚ ਨਬੀਆਂ ਦੇ ਇਮਾਮ ਨੇ ਸੈਯਦ ਜ਼ਾਦਿਆਂ ਨੂੰ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਲੈ ਕੇ ਜਾਣਾ ਹੈ। ਅਗਰ ਗੁਨਾਹਗਾਰ ਹੋਵੇ, ਅਗਰ ਸਿਆਕਾਰ ਹੋਵੇ, ਅਗਰ ਬਦਕਾਰ ਹੋਵੇ, ਅਕੀਦਾ ਸਹੀ ਹੈ, ਨਬੀ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਸ਼ਫਾਤ ਦਾ ਤਲਬਗਾਰ ਹੋਏਗਾ, ਰਸੂਲ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਸ਼ਫਾਤ ਮਿਲ ਜਾਏਗੀ। ਅਗਰ ਅਕੀਦਾ ਫੈੜਾ ਹੋਇਆ, ਅਗਰ ਬਦ ਮਜ਼ਹਬ ਬਦ ਅਕੀਦਾ ਹੋਇਆ, ਮੁੜ ਜਨਾਬੇ ਵਾਲਾ ਨਾ ਉਹਦੇ ਅਮਲ ਕਬੂਲ, ਨਾ ਉਹਦਾ ਨਸਬ ਫਾਇਦਾ ਦੇਣਾ, ਨਸਬ ਉਹਦਾ ਹੀ ਫਾਇਦਾ ਦੇਣਾ, ਅਮਲ ਉਹਦੇ ਹੀ ਫਾਇਦਾ ਦੇਣਾ ਜਿਹਦਾ ਅਕੀਦਾ ਰਸੂਲ ਨਾਲ ਸਹੀ ਹੋਏਗਾ। ਸਹੀ ਹੋਏਗਾ ਤੇ ਕਈ ਆੜ ਚ ਇਸ ਆੜ ਚ ਰਹਿ ਰਹਿ ਕੇ ਅੰਦਰ ਉਹ ਕੋੜ ਕੱਢਦੇ ਰਹਿਣਗੇ, ਬੁਗਜ਼ ਕੱਢਦੇ ਰਹਿਣਗੇ, ਸਦਾਤ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਵਿਖਾਉਂਦੇ ਰਹਿਣਗੇ, ਸੈਯਦ ਜ਼ਾਦੇ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀ ਵਿਖਾਉਂਦੇ ਰਹਿਣਗੇ। ਮੁਸਲਮਾਨਾ ਰਸੂਲ ਦੀ ਤੇ ਔਲਾਦ ਹੋਏ ਕਿ ਅਜ਼ਮਤ ਆਲੇ ਨਬੀ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਅਜ਼ਮਤ ਆਲੇ ਨਬੀ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਲੋਗੋ ਦੇਖਣਾ ਗੈਰ ਕੀ ਬਾਤੋਂ ਮੈਂ ਨਾ। ਜ਼ਿਕਰ ਹੁਸੈਨ ਚ ਬੈਠੋ, ਕੋਈ ਜ਼ੁਬਾਨ ਖਮੋਸ਼ ਨਾ ਰਵੇ, ਹੱਥ ਲਹਿਰਾ ਕੇ ਜਨਾਬੇ ਆਲਾ ਆਪਣਾ ਇਹ ਹਾਜ਼ਰੀ ਦਾ ਸਬੂਤ ਦਵੋ, ਪਤਾ ਚੱਲੇ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੇ ਗੁਲਾਮ ਬੈਠੇ ਨੇ, ਹੁਸੈਨੀ ਹੁਸੈਨੀ ਕਰਨ ਵਾਲੇ ਬੈਠੇ ਨੇ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਅਸਾਂ ਜੀਏ ਵੀ ਤੇ ਹੁਸੈਨੀ ਹੁਸੈਨੀ ਕਰਦਿਆਂ, ਮਰੀਏ ਵੀ ਤੇ ਹੁਸੈਨੀਅਤ ਕਰਦਿਆਂ, ਕੱਲ ਮੈਦਾਨੇ ਮਾਸ਼ਰ ਚ ਵੀ ਪਹੁੰਚੀਏ ਤੇ ਹੁਸੈਨੀਅਤ ਕਰਦਿਆਂ, ਕਿਉਂਕਿ ਅਗਰ ਹੁਸੈਨ ਦੀ ਗੁਲਾਮੀ ਮਿਲ ਗਈ ਕਸਮ ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ, ਇਹ ਜਹਾਨ ਵੀ ਆਬਾਦ ਤੇ ਅਗਲਾ ਜਹਾਨ ਵੀ ਆਬਾਦ। ਅਜ਼ਮਤ ਆਲ ਨਬੀ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਲੋਗੋ ਅਜ਼ਮਤ ਆ ਭੁੱਲ ਨਾ ਜਾਣਾ, ਲੋਗੋ ਦੇਖਣਾ ਗੈਰ ਕੀ ਬਾਤੋਂ ਮੈਂ ਨਾ ਆਣਾ, ਗਏ ਰੀਤੀ ਬਾਤੋਂ ਮੈਂ ਨਾ ਕੌਣ
غیر کون غیر او غیر جڑے جناب والا کٹ کٹ کے اہل بیت دی محبت دلاں چ کڈ رہے نے آندے نے نہیں نہیں جڑا اہل بیت دا ذکر کرن والا ہوئے گا او شیعہ ہی ہو سکدا ہے جڑا اہل بیت دا ذکر کرن والا ہوئے رافضی ہوئے گا سمجھ لئی جڑا ایسا کمینا ذہن رکھن والا ہوئے گا جڑا ایسا جناب والا گندا ذہن رکھن والا ہوئے گا جڑا آکھے اہل بیت دا ذکر کرن نال بندہ رافضی بن جاندا ہے جڑا اہل بیت دا ذکر کرن نال حسن حسین نال محبت رکھن نال نبی دی اولاد نال محبت رکھن دی وجہ نال جناب والا شیعہ دا لے بلا دے سمجھ لئی او یزید دا نطفہ ہوے گا او جناب والا ابن زیاد دی اولاد ہوے گا او شمر دی ذریت ہوے گا او قسم خدا دی کر کے آنا وا او حسین دا نام حلالی بندہ ہی لیندا وا کدی حرامی لے سکدا آہا صدقے جاواں سجنا اس واسطے جڑا آکھے نا نا اہل بیت دا ذکر نہیں جناب والا صحابہ دا ذکر ہوے میں آکھے چھلیا اسی تے اعلی حضرت نال او پیار کرن والے غلام جڑے نبی دے یاراں نال وی پیار کرنے حضور دی اہل بیت نال وی پیار کرنے لیکن تو صحابہ دی آڑ وچ اہل بیت دی جناب والا اہل بیت دی محبت تے حملہ کرے یا اہل بیت دی محبت وچ صحابہ دی عظمت تے حملہ کرے اسا انہاں دوواں نوں قبول نہیں کر رہے اسی تے اوناں دے غلام جڑے شیر ربانی وانگو مہر علی وانگو غریب نواز وانگو دادا علی حجویری وانگو بہاؤدین زکریا ملتانی وانگو سگی سلطان وانگو او جڑا انہاں لج پالا نال پیار کرے حضور دے صحابہ دا وی وفادار ہوے نبی دی اہل بیت دا وی حبدار ہوے رسول دی ختم نبوت تے پہرا دین والا ہوے عزت رسول تے مر مٹن واسطے تیار ہوے او بھاوے سید ہوے او ہن بھاوے جناب والا امتی ہوے او دے نال پیار کرنے آ او دے نال محبت رکھنے آ کیونکہ ادھے سینے دے اندر کملی والے دا سچا پیار تے جے تینوں اس گل نال مولوی صاحب ویرے مڑا اپنا ٹیسٹ کراویں اپنا ٹیسٹ کروا لے اما تے ابے دا کدے جناب والا کدے حیدی نہ ہوے کیونکہ اللہ دے نبی نے فرمائے میرے میری اہل بیت نال او بندہ پیار نہیں کر سکدا جڑا حیضی ہوے گا یا بدکار ہوے گا میں محمد دی اولاد نال حلالی بندے پیار کرن گے جنہاں دا خون صاف تے شفاف ہوے گا جو ہے نا یار حضور دی اہل بیت نال محبت یہ تے ساڈا فریضہ ہے ساڈا ایمان ہی مکمل کوئی نہیں جے مصطفیٰ دی اولاد دا پیار کوئی میں تے ہن آکھے جی نہیں جی اے جناب والا رافضی ہو گیا شیعہ ہو گیا حضور دی اہل بیت دا ذکر میں کہ انی دیا پترا تینوں جڑا وا او اہل بیت دے ذکر نال نہیں تینوں اصل وچ حسن تے حسین نال ویر ہے کیونکہ تو اپنا خون وکھاونا ہے حضرت ہور وانگو اپنا خون وکھاونا ہے حضرت ہور حبے اہل بیت سن میدان کربلا چائے نا حضرت ہور تے اوندے جناب الا مولا حسین آ لوگ اپنی جان دا نذرانہ پیش کیتا ساری زندگی دیا محنت رب قبول فرما لیاں اج جناب الا لوگ اپنے بچیاں دا نام ہی غلام ہور رکھ دے کوئی اپنے پتر دا نام یزید رکھنا پسند نہیں کردا شمر رکھنا پسند نہیں کردا ہیں جی جناب الا اپنے بچیاں دا نام حرمل رکھنا پسند نہیں کردا لیکن جدوں بھی کوئی پسند کردا غلام حسن غلام حسین علی اکبر علی اصغر ہیں جی جناب الا محمد قاسم ایسے نام رکھنا پسند کردا اے نام ہی پے دسدے نے اے دی محبت کدے نال اے نام پے دسدے نے اے دی محبت کدے نال اے میرے بھائی میرے دوست اس واسطے اللہ دے محبوب نے فرمایا میں تہاڈے اندر دو جڑا قدر چیزاں کیڑیاں ایک اہل بیت تے دوسرا اللہ دا قرآن بولو بولو دوسرا اللہ دا قرآن ہن قرآن وی نبی دی اہل بیت دی محبت دسے تے مصطفیٰ وی آل دی محبت دسے تے جڑا بندہ اہل بیت نال معمولی جی بھی لفظ رکھے ہو دا قرآن تے ایمان کوئی نہیں تا کر کے میں آکھیا کہ او حرامی ہو سکدا ہے کیونکہ اللہ نے قرآن وچ فرمایا نا ولید بن مغیرہ دے متعلق جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان وچ نازیبا کلمات بولدا سی نا تے اللہ نے قرآن وچ سورۃ قلم دے ان اے جی جناب اعلی اللہ تبارک و تعالی نے 29 سپارے وچ خالق کائنات رب العالمین نے فرمایا نون والقلم وما یسطرون
اگے جا کے اللہ تبارک و تعالی نے فرمایا او تلم بعد ذلك الزنیم، اے کملی والیا محبوبا اے ودوحاد چہرے والیا وللی سونیہ زلفا والیا وما ينتقوا عن الهوى دی سونی تے پیاری زبان والیا، اے صدکے جاواں سونیا اے جڑا تیرے متعلق انج دیاں نا زیبا کلمات بولدا اے جڑا تیری شان دے اندر اے شان گٹاون دی کوشش کردا اے، اے اللہ اے میرے محبوبا پریشان ہون دی لوڑ نہیں، اے دے اندر دس عیب نے، اے کذاب اے، اے مکار اے، اے دغا باز اے، فراڈی اے، جھوٹا اے، اے جناب اعلی دو نمبری کرن والا اے۔ اللہ تبارک و تعالی نے آخری عیب جڑا بیان فرمایا، فرمایا او تلم بعد ذالک زنیم، اے وتو حاد چہرے والیا، اے ولہندیاں سونیاں زلفا والیا، اے ہے ہی حرام زادہ اے، اللہ قران وچ پیا فرماندا اے اے ہے ہی حرام زادہ اے، او تلم بعد ذالک زنیم، اے حلالی نہیں، کیونکہ حلامی نبی نال پیار نہیں کر سکدا، حلالی نبی دا ذکر نہیں چھڈ سکدا، او حلالی خون پیا دسدا اے، حلالی خون پیا دسدا اے، نبی نال وی وفاداری ہوئے گی، نبی دی اولاد نال وی وفاداری ہوئے گی، حسن تے حسین دی غلامی وی ہوئے گی، امام باقر تے امام جعفر صادق دی غلامی ہوئے گی، حرامی عیب لبے گا، حلالی عزتاں تے شانہ بیان کرے گا۔ توجہ ہے نا، اس لیے میں ایتھے آکھیا بھی جناب والا جڑے اہل بیت دا ذکر نہیں کردے انہاں دے خون وچ کمی، او ٹیسٹ کرواون، کیوں کہ او ضرور خون حرامی ہوئے گا، کیونکہ رسول اللہ دی اولاد ہوئے تے ذکر تو ڈرے تے ذکر کرن والے نوں فورن کہہ دے نہیں جی اے تے پٹریاں اتر گئے تے ہور پاسے ٹر گیا۔ میں آکھیا اے گل میرے امام شافعی نال، حضرت امام شافی رحمت اللہ تعالیٰ علیہ نے لوکاں آکھیا جدو ذکر اہل بیت، آپ نے ایک جناب والا سبحان اللہ اہل بیت نال بڑی محبت رکھتے سن، بڑی بڑا پیار کرتے سن، اور اہل جناب والا امام شافی دے مقلد ہی تے ساڈے جدے والا حضور شاہ ہمدان رضی اللہ عنہ جنال مودت فی القربہ کتاب لکھی ہے اہل بیت دی محبت وچ، سبحان اللہ۔ ہاں جی امام شافی رحمۃ اللہ علیہ نے کیا گیا کہ تشیہ، امام شافی رحمۃ اللہ علیہ پتہ کی فرماندے نے، آپ نے فرمایا الحمدللہ، اگر حضور دی اہل بیت دی وجہ نال لوکیو تسی مینوں آندے ہو تے لکھ واری آکھو امام شافی جی آ جائے، میں مصطفیٰ دی اولاد دا ذکر نہیں چھڑ سکتا، اولاد دا ذکر نہیں چھڑ سکدا۔ میرا بھائی میرا دوست، اگر تینوں لکھ تانے دین کے نہیں جی، تو اے جناب والا کر احترام سیداں دا، یا جناب والا اس طرح گت اے تنویں علی دا تے میرا من وی علی دا، اے نہ پڑھ اونوں آکھ چل، اساں تیرے منہ چ اگ سٹھنے آ، سانو تیرے ارگا منہ نہیں چاہیدا، سانو تے اوہی چاہیدا داتا علی حجویری ارگا، مہرے علی ارگا، جدی زبان تے علی علی ہووے، حسن حسن ہووے، حسین حسین ہووے۔ پھر ذرا نعرے دا میرا جواب دو جیوں دیا، میں اگلی گل ٹوراں جناب والا، اکھ دا تارا دل دا چین، ہاتھ جو کے جدی اکھ دا تارا ہے دل دا سکون، اے نام انشاءاللہ اس جہان وچ وی تینوں مینوں فائدہ دے گا، قبر وچ وی فائدہ دے گا، حشر وچ وی فائدہ دے گا، محشر دے میدان وچ فائدہ دے گا، پل صراط تے فائدہ دے گا، اے نام تینوں مینوں جنت وچ وی فائدہ دے گا، اکھ دا تارا دل دا چین، اکھ دا تارا دل دا چین۔ سبحان اللہ، اونچی آواز نہ بولو سبحان اللہ، پتہ چل جاوے حسینی حسینی ہو رہی ہے، ذکر اہل بیت مصطفیٰ دی اولاد دا ذکر نہیں چھڈنا، اساں حضور دی اولاد دا ذکر نہیں چھڈنا، لیکن اساں یزید دا پیچھا بھی نہیں چھڈنا، تے ذکر بھی رسول دی اولاد دا نہیں، اے جی یزید دا پیچھا کیوں نہیں چھڈنا، اسا تعارف کرا کے چھڈنا کہ یزید کمینہ ہے، کون ہے، کون ہے، کون ہے، اے بے ضمیرہ خناس دجال، اے ہے کون سی، اے اوہی یزید پلیت ملعون سی کہ جس بے کمینے نے حضرت نعمان بن بشیر کوفہ دا گورنر نو معزول کر کے تے ابن زیاد نو منتخب کیتا، او کمینہ ابن زیاد
جنہیں حضور دی اہل بیت اطہار دے سر قلم کر کے نیزے دی نوک تے ٹنگے کوفے دے بازار وچ پھرایا، اے گورنر منتخب کیدا سی؟ اس کتے پلیت یزید دا سی، منتخب کیتا ہویا گورنر اے دا سی۔ اگر اے دے دل وچ ہندی حب، اے دے دل وچ ہندی حب اہل بیت دی، ایک کمینہ بدلہ کیوں نہیں لیا؟ حکمران سی، بادشاہ سی، بدلہ لے سکدا سی، ہرمل دا سر قلم کر سکدا سی، شمر لئی نو ٹوٹے ٹوٹے کر سکدا سی، ابن زیاد دے ٹوٹے کر سکدا۔ اگر کر دیندا تے اسی آندے اس کتے دا کوئی وی اے دے وچ جناب اعلی تعلق نہیں سی، اے دا کوئی وی حسین نو شہید کرامنے چ اے دا کوئی وی مامونی جی لگ جناب اعلی دا ہاتھ نہیں سی۔ اس کتے دا بدلہ نہ لینا پیا دسدا اے بے غیرت، اے جناب اللہ دجال، یزید پلیت ملعون، اے دا پورا ہاتھ سی نبی دی اولاد نو شہید کرنے چ، وگرنہ میرا امام احمد رضا تاجدار بریلی فتاوی رضویہ شریف وچ کدی اے بیان نہ فرمان دے، اوے مولا حسین دی شہادت دا سبب جڑا بنیا کتے یزید دی بیعت نہ کرن دی وجہ نال حسین نو شہادت ملی اے۔ میرا بھائی میرا امام احمد رضا تھی ہوئے جڑا عارف باللہ ہے تے جڑا دو صدیاں دا مجدد ہے۔ توجہ ہے نا، ہائے ہائے ہائے، جڑی رسول دی اولاد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے نواسے مدینہ مرورہ چھڈ کے جا رہے ہیں، مکہ المکرمہ شریف جا رہے ہیں، حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام نے اپنے کول 82 نفوس مقدسہ لے نال سیدزادیاں نال بچے جا رہے ہیں جناب اعلی۔ ہائے ہائے ہائے، مقتل کی طرف اب چلتے ہیں، جدو یہ لشکر روانہ ہویا ہوئے گا مدینہ شریف تو جناب والا، جدو سارے ہیں جی جناب اللہ رسول اللہ دی بارگاہ چ آخری سلام کر کے جا رہے ہون گے، جدو سیدہ کائنات دی بارگاہ چ آخری سلام کر کے جا رہے ہون گے، اس ویلے جناب والا یہ لشکر جا رہا ہوئے گا کہ مقتل کی طرف اب چلتے ہیں، اے موت تیرے لبی چوم کے حمیل جام شہادت پیتے ہیں، لے جام شہادت پیتے ہیں، ساقی کی ادا جھوم کے ہمیں مقتل کی طرف اب چل۔ میرا بھائی مسلمان توجہ، ادھر جناب اعلی امام علی مقام امام حسین علی صلوات و سلام اے تیانو مینو سبق دے کے جا رہے، اے درس دے کے جا رہے، او دنیا والے میرے نانا محمد دا کلمہ پڑھن والے، اے یاد رکھیا جے تساں لکھاں روپیے لا کے مدینے آونا ہے، میرے مدینے آو گے میرے نانے دا روضہ نظر آوے گا، مدینے آو گے او گلیاں تے بازار نظر آن گے جتھے میرے نانا مصطفیٰ دے قدم لگے ہون گے، تیانو او جنت البقیع نظر آوے گی جتھے حضور دے سب اللہ جناب اعلی 10,000 تو زیادہ صحابہ کرام آرام فرمانے، اوخ جناب اعلی جنت البقیع نظر آوے گی، مسجد قبا نظر آوے گی۔ لیکن ادھر ویکھ لیا جائے توجہ مسلمانوں، مدینے جائیے تے مدینے والے دا روضہ نظر پیا ہوندا ہے، مدینے جائیے تے مدینے دیاں گلیاں نظر آوندیاں نے، حسین پاک تینوں مینو سبق دے رہے، اوئے لوکو اگر میرے نانے دے دین اسلام دی خاطر میدان کربلا وچ آ جاؤ گے پھر صدقے جاواں، ایتھے آو گے مدینے والے دا روزہ نظر آوے گا، اگر میرے نانے دے دین دی خاطر کربلا وچ آ جاؤ گے، اگر میدان جنگ لا لو گے مڑ کملی والا وی آ جاوے گا، 125,000 نبی وی آ جان گے۔
امام الانبیاء خود آمن گے اے او میرا غلام ہے جڑا میرے نام تے اپنی جان دا نذرانہ پیا پیش کردا ہے وگرنا جناب اعلی ویکھنے تے غازی ممتاز حسین قادری نو ویکھ لے علم الدین شہید نو ویکھ لے 14 صدیاں بعد جنہاں نے جناب اعلی اپنے نبی دے نام تو کٹن مرن لئی تیار نے جنہاں نے اپنے گل وچ رسا پایا پھانسی دا پھندا پایا چم کے سامنے کملی والے دا دیدار پایا ہے جلالی فرما رہے ہیں لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ جڑے فرما رہے ہون گے یا رسول اللہ میں حاضر میں حاضر میں حاضر او جڑا نبی دے نام تو کٹے مرے صدکے جاواں رسول دے نام تو کٹن لئی تیار ہو جاوے پھانسی دا پھندا چوم کے رسول دا دیدار کر کے فرماوے لبیک یا رسول اللہ او اللہ دا محبوب بھائی جناب ممتاز قادری پاکستان چی لیکن ویکھدا کینو پیائی سوا لکھ نبیاں دے امام نو پیا ویکھدا ہی قربان جاواں معلوم ہویا جڑا نبی دے نام تو کٹن مر لئی تیار ہوے سوا لکھ نبیاں دا امام اپنی قبر مبارک چھوڑ کے اس عاشق نو دیدار کراون آ جاندے ہی مگر نہ علم الدین شہید نو پوچھ لے او قاضی علم الدین شہید تو نبی دے نام تو کٹن مر لئی تیار ہویا دس کی جناب اعلی مقام حاصل کیتا ہی علم الدین فرماوے میری جیل دے اندر حیدر قرار ولیاں دا امام حضرت علی المرتضیٰ آمن پاؤں پھڑ کے امام الانبیاء دی بارگاہ وچ لے جان سوا لکھ نبیاں دا دیدار وی نبی دیدار وی کراوے سوا لکھ نبی دیدار وی کران علم الدین اسا تیرے اُتے راضی ہو گئے ہاں اے صدکے جاواں جنہاں تے جناب اعلی امتی نبی دے نام تے کٹن مرن امام الانبیاء انہاں نوں دیدار کراون او ہس کے بندہ اپنے گل وچ پا لین گھبراواں نا اے صدکے جاواں جڑا ہووے نواسے مصطفیٰ جڑا ہووے دوترا مصطفیٰ جڑا ہووے شبیہ مصطفیٰ اللہ دا نبی اس حسین نوں جدو دیدار کرایا ہوئے گا جدو علی اکبر نوں دیدار کرایا ہوئے گا علی اصغر نوں دیدار کرایا ہوئے گا 6 مہینے دے بچے نوں دیدار کرایا ہووے جنہاں نے اون محمد نوں دیدار کرایا ہوئے گا جنہاں نے حضرت قاسم حضرت عمر تے حضرت ابوبکر نوں دیدار کرایا ہوئے گا او تے ہس کے آکھن گے او تے ہس کے آکھن گے مقتل کی طرف ہی اب چلتے اے موت تیرے لب چوم کے ہمیں لے جا میں شہادت پیتے ہیں ساقی کی ادا پہ جوم میرے بھائی مسلمانوں اعلی حضرت دی فکر رکھن والوں ادھر ویکھو صدکے جاواں حضرت سیدنا امام علی مقام امام حسین علی صلوات و سلام مدینہ چھڈیا آن جناب اعلی مکہ المکرمہ اچ ڈیڑا لایا ادھر جناب اعلی حج دے دن قریب نے ہن تو میں جناب والا حج دیاں تیاریاں کر کے جائیے اساں سارا کچھ چھڈ دینیا واہ حسین تیری عظمت تو قربان جاواں واہ حسین تیرے مقام تو قربان جاواں آقا حسین لجپا نے حج نہیں کیتا آپ نبی دے دین واسطے تر پئے اپنے نانے دے دین واسطے تر پئے فرمایا میں حسین دی وجہ نال مکے دے اندر خون ریزی نہ ہوئے مدینے دے اندر خون ریزی نہ ہوئے آقا حسین نے لشکر لیا آپ نے جناب اعلی سب تو پہلے حضرت امام مسلم بن عقیل نو بھیجیا اے میرے بھائی جا کے اتھوں دا معائنہ کرو اتھوں دا مشاہدہ کرو پتہ لگ جاوے کوفے والیاں دے بڑے خط آ رہے نے عراقیاں دے خط آ رہے نے ساڈے والا او سانو تیاڈی بڑی لوڑ پے گئی اساں یزید پلید دے ہاتھ چ ہاتھ نہیں دینا اساں اس ملعون دے ہاتھ چ ہاتھ نہیں دینا جڑا زانی ہوے بدکار ہوے نماز چھڈدا تے پڑھدا ہوے جڑا عیاش ہوے جڑا مکار ہوے ساڈا ہاتھ او دے ہاتھ چ ہاتھ نہیں جا سکدا او سجنا مڑ میں پوچھنا چاہنا جے اگر حسین پاک دے غلاماں نے ہاں جی جناب علیہ حسین پاک کر گیا نے ایسے پلید نجس ال عین دے ہاتھ
ہاتھ چ ہاتھ نہ دتا ہوے ساڈا مڑ ایم این اے ایم پی اے تو بن جاوے ساڈا شرابی کبابی کیوں لیڈر بن جاوے ساڈا جناب اعلی بدکار عیاش مکار لیڈر کیوں بن جاوے ساڈا تے رہبر او ہونا چاہیدا ہے جدے سینے دے اندر مہر علی وانگو نبی دے دین دا درد ہوے ساڈا رہبر شیر ربانی ورگا ہونا چاہیدا ہے جدے دل دے اندر اللہ دے قران دا درد ہوے نبی دے دین اسلام دا درد ہوے اینو حسینیت آخدے نے اینو تے حسینیت آخدے نے او کٹ جامی مر جامی اپنا کنپا قربان کر دمی لیکن کسے بدکار دے ہاتھ چ ہاتھ نہ دے زندہ سبحان بے شمار ذرا مدنا بولو سبحان اللہ ہے مسلمانوں حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم دی اہل بیت اطہار دی محبت جدے سینے دے اندر سما جاندی ہے قسم خدا دی کر کے نا حسینیت ایک ایسا ہے میرے نال ایک دفعہ مولانا صاحب نے گل کیتی انہاں آکھیا یار جدو اسی نعرہ تکبیر آنے نا تے بڑا بندیاں نوں آنے ذرا اچھی بولو جدو آنے نعرہ رسالت پھر اسی بڑا آنے یار اچھی بولو تے جدو نعرہ حیدری ہولی جی آنے تے بڑا اچھی جواب دیندے نے میں آکھیا اصل وچ اے اللہ تبارک و تعالی تے اودے پیارے محبوب دی اے دل چوں جڑا درد رکھدا ہے نا تے او جاندا ہے کہ مصطفیٰ دی محبت نال کیونکہ کملی والا وی راضی ہوئے گا تے علی نال علی دی وجہ نال رب راضی ہوئے گا تے مصطفیٰ دی وجہ نال اس واسطے نعرہ حیدری جدو کیا جاندا ہے بے ساختہ ہی بندے دے منہ وچوں نکلدا ہے یا الہی توجہ ہے نا اس واسطے میرے بھائیوں میرے دوستو بزرگوں حضور سید عالم صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی اہل بیت اطہار ہن جس وقت حضرت امام علی مقام امام حسین علیہ السلام بعض آندے نے ویکھو جی حضور دے صحابہ روکیا سی یہ بعض بندے نام مراد ہیں جتنے آدھے جی دو شہزادے کی جنگ سی وہ صحابی دا پتر سی بھی علی دا پتر ہے وہ بھی جناب اعلی آپس اقتدار دی جنگ سی میں کہ نہیں دے پترا جڑی اقتدار دی جنگ ہوندی نا تے حسین پاک جی حکومت کھون جاندے تے اپنے بیوی تے بچیاں نوں نہ لے کے جاندے ایک لشکر تیار کر کے تے نال تلواراں دا جناب اعلی تے نال سواریاں لے کے جاندے کیونکہ جنگ کرنی سی حکومت کھونی سی میرے حسین نے حکومت کھون واسطے نہیں کہے مولا حسین لجپال جاندے سن انہاں کوفیاں نے میرے بابے علی نال بے وفائی کیتی ہے میرے بھائی حسن نال بے وفائی کیتی ہے وفا حسین نال بھی نہیں سی لیکن مولا حسین دسنا چاہندے سن لوگوں انہاں دے آئے نے خط کل قیامت دا دن ہوے معاشر دا میدان لگا ہوے اے اکھن یا رسول اللہ اساں تہاڈے پتر نو بلایا سی کہ سانو بچا لو اے یزید ملعون لئی جاندا جے اساں انہاں نو بلایا تے آئے نہیں حسین فرماندے اس لیے پتہ مینوں وی ہے کہ میرے نال جو انہاں کرنا ہے لیکن کل قیامت والے دن اے نہ کہن جوگے نہ ہون کہ اسا بلایا سی تے حسین آئے نہیں پاک حسین جا کے دسے اسا تہاڈے کہن تے آئے ہاں جدو تہاڈے مہمان بنے ہاں تساں ساڈے نال کی کیتا ہے امام زین العابدین دسے جدو تساں ساڈے مہمان بنے ہو تے اسی تہاڈے نال کی آ گیا نا مدینے جناب والا قاتل حسین قاتل حسین آیا جدو آیا تو حضرت امام زین العابدین نے شربت پیش کیتا کھانا پیش کیتا کہن لگا کہ لگتا ہے امام زین العابدین پہچانیا نہیں آپ نے فرمایا کمینہ تینوں کیڑا نہیں پہچاندا ہر کوئی پہچاندا فرمایا لیکن وجہ اے سی ادو اسی تہاڈے مہمان بنے سا تو ساڈا سر اتارے سا اج تو ساڈا مہمان بنے تو محمد دے گھرانے دی شان نہیں کہ اساں سر اتاریے نہیں ساڈے بوے تے دشمن وی آ جاوے تے اساں چادراں وچھا دیندے ہائے ہائے حسین زندہ یزید مر گئے حسین جیت گئے یزید ہر گئے صدقے جاواں او سمجھدا سی تخت تے بیٹھ کے میں شان والا واں لیکن ادھر ویکھ سونیا حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ حضور دے یار جناب اعلی امام علی مقام دے اگے انج ہاتھ بن کے کھڑے ہو گئے یا حسین ابن علی اسی تیانو کوفے ول نہیں جان دینا کیونکہ تہاڈے بابے علی نال وی انہاں بے وفائی کیتی تہاڈے بھائی حسن نال بے وفائی کیتی اسا جان نہیں دینا پسند کر رہے کیونکہ تہاڈے نال وی بے وفائی کرن گے لیکن صدقے جاواں میرے سیدی امام علی مقام امام حسین
علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہاں میرے نبی دے یارو میں جاننا ضرور ہاں لیکن تسا پیچھے ہٹ جاؤ میں جو خواب وچ ویکھی بیٹھا میں پورا کر وکھاواں گا میں جاننا وا وہ میرے نال کی کرن گے مینوں پتہ ہے لیکن میں جانا میں تے اللہ دی رضا اُتے راضی ہاں میں اللہ دی رضا اُتے راضی ہاں صدقے جاواں سیدنا امام زین العابدین بیمار کربلا رضی اللہ تعالی عنہ فرمانے نے پھر جڑا ساڈے گھرانے نے جناب اللہ صبر دا مظاہرہ کیتا کائنات دے اُتے مثال اینا دکھ اینے درد اگر کسے پہاڑ اُتے سٹھے جان وہ پہاڑ وی برداشت نہیں کر سکدا جن نے دکھ تے درد صدقے جاواں اس گھرانے نے پس جناب اللہ اس گھرانے نے برداشت کیتے نے وہ صدقے جاواں سنی مسلمانوں میرے اعلی حضرت دی فکر رکھن والے ہوں ادھر ویکھو جس ویلے حضرت امام مسلم بن عقیل نو آقا حسین نے اپنا قاصد بنا کے بھیجیا اپنا نائب بنا کے بھیجیا جاؤ تسی اتھوں دا جائزہ لو تے کوفہ والیاں دے حالات دسیا جے امام زین حضرت امام مسلم بن عقیل نے ویکھیا کہ جناب اللہ 40,000 بندہ مرید ہو رہا ہے ہن جی 500 بندہ نماز پڑھن والا ہر ویلے مسجد کوفہ دی بھری رہندی ہے روز بہ روز لوکاں دا جمع غفیر ودھ رہا ہے لیکن حضرت امام مسلم بن عقیل نے جب انہاں دی اے عقیدت تو محبت ویکھی فوراً امام عالی مقام نو خط لکھ دیتا اے امام تسا آ جاؤ تہاڈی بڑی اشد ضرورت ہے حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام ادھر چل پئے ادھر جناب اعلی حضرت نعمان بن بشیر صحابی رسول محب اہل بیت جڑا نبی دی اولاد نال پیار کرن والا جڑا سیداں دا درد رکھن والا جڑا سیداں دا دکھ درد رکھن والا وہ حضرت نعمان بن بشیر نو یزید پلیت ملعون نے اونوں معزول کر کے ابن زیاد نو جدوں منتخب کیتا ہے وہ ابن زیاد ہے جی جناب والا دمشق بصرے دا اس ویلے گورنر سی وہ بصرہ چھڈ کے کوفے دے اندر جس ویلے آیا ہے رات دے اندھیرے وچ آیا اونے اپنے چہرے تے کپڑا پایا ہویا ہے ویکھ رہے میں ویکھاں کیڑا کیڑا حسین دا مانی ہے کیڑا کیڑا غلام حسین ہے انہاں دے چہریاں والے پیا تکدا ہے میں آکھیا سجنا اے جناب والا صرف اودوں دا ہی نہیں اے اج دی گل نہیں حسین دے غلاماں نوں تکیا جانا اے اج دی گل نہیں اے تے یزید دیاں فوجاں اودوں وی تکدیاں سن اکھاں اساں ویکھیے حسین دا غلام کیڑا ہے مولا حسین نال محبت رکھن والا کیڑا ہے تاکہ اودا سر قلم کیتا جاوے اج آندے نے ویکھیے کیڑا ذکر اہل بیت کرن والا کیڑا حسین پاک دا مانی کیڑا جناب والا حسین دے دشمناں تے لعنت پان والا تاکہ اسا اینو رافضی کہہ کے خارج کر دئیے اینو شیعہ کہہ کے خارج کر دئیے خارجی کہہ کے اپنے نال توڑ دئیے اے سنی نہیں او میں کہہ جھلیا او سنی ہو ہی نہیں سکدا جدے سینے دے اندر نبی دے اہل بیت دا پیار نہ ہوے جنہ دے سینے دے اندر حسین حسین نہ ہوے جنہ دے سینے دے اندر مصطفیٰ دے یاراں دا پیار نہ ہوے او جناب والا سنی نہیں ہو سکدا او اہل سنت و جماعت وچ اوہی بندہ ہوے گا جدے سینے دے اندر نبی دی اولاد دا پیار ہوے تے نبی دے یاراں دا وی پیار ہوے ادھر ویخ میرے بھائی میرے دوستا حضرت سیدنا امام مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ آپ نو جناب والا ہن ابن زیاد نے آکھیا لے کے آؤ انہاں نو پکڑ کے لے آؤ کیونکہ انتشار پیا کر دے نے اے جناب والا حضرت اے جناب والا امام مسلم بن عقیل اے یزید دے خلاف فیت پھیلائے رہے نے اے یزید دی مخالفت ہو رہی ہے اوترو جناب والا اے بےمان ابن زیاد آوندے ائی ان چہرے پر خلے انے ویکھ لیا کیونکہ ہر بندہ تے طلبگار سی حسین آ رہے حسین آ رہے جدو اے سج پھب کے آیا ادھر حسینیت حسینیت ہون لگ پئی چہرے ویندا رہا جدو اپنے گورنری تے بیٹھا ہے ہاں جی حضرت نعمان بن بشیر نو ہٹا دیتا ہے جدو تخت تے بیٹھا ہے آندا امام مسلم بن عقیل نو لے کے آؤ ہن جناب والا اعلان نے کر دیتا انہاں سیداں دا ساتھ چھڈ دو ان اس حضور دی اولاد دا دامن چھڈ دو اگر کسے اپنے بچے یتیم کروانے نے کسے نے بڈیاں بیوہ کروانی ہے انہاں نال تعلق رکھ لو وگر نہ قتل ہول لی تیار ہو جاؤ سارے پیچھا ہٹ گئے حضرت امام مسلم بن عقیل دے ہاتھ وچ 40,000 بندہ بیعت کرنے والا ابن زیاد ملعون دے اعلان وچ سارے پیچھا ہٹ گئے تن تنہا سید زادہ کوفے دے بازاراں وچ رہ گئے ہاں جی صدقے جاواں حضرت امام مسلم بن عقیل آپ نے جد جناب والا جب لے کے چلے نے میرے امام نے نماز کوفے دے اندر پڑھائی ہن جد نماز پنیتی ہے اس ویلے مسجد جمع غفیر بھرے آئے جدوں سلام پھیرے کوئی نماز
راضی نہیں رہ گیا، سارے تلواراں پھڑ کے کھڑے ہو گئے۔ حضرت امام مسلم بن عقیل نو بے دردی نال جناب علی جایا گیا، قلعے دے اوتے چاڑ کے چھت تے دھکا دے دیتا، میرے امام دیاں ہڈیاں چکنا چور ہو گئیاں۔ ہن آخر انہاں دا جرم کی سی؟ انہاں دا جرم اے سی، اے اپنے نانے دے دین وال بلا رہے سن، اللہ دے قران وال پے بلاندے سن، برائیاں تو روکدے سن، آندے سن اے کم نہ ہوے، اے برائی نہ ہوے، اے نبی دے دین دے اندر اے خلط ملت نہ ہوے، رسول اللہ دا دین شفاف رہنا چاہیدا اے، اللہ نے جویں دا سانو دین خالص دتا اوویں دا رہنا چاہیدا اے۔ لیکن بنو امیہ دا اے نا مراد بےمان بندہ، ہاں جی یزید پلیت جنوں اے گلاں پسند نہیں سن، ابن زیاد دے ہتھوں حضور دی اہل بیت اتحاد دا خون کروایا، حضرت امام مسلم بن عقیل نو شہید کروایا۔ او صدکے جاواں ویکھ، او جنہ دے واسطے جناب اللہ رب نے کائنات بنائی ہوے، جنہ دے صدکے رب نے قیامت والے دن تیری میری شفاعت کرنی ہوے، جنہ دے ہتھوں اللہ سونے نے تینوں مینوں حوض کوثر پیش پیانا ہوے، جنہ نو جنت دا سردار بنائے، اج انہاں واسطے اے دھرتی تنگ ہو گئی، اج انہاں واسطے رہنا تنگ ہو گیا۔ او مسلمانو، حضرت امام مسلم بن عقیل نو جدوں بے دردی نال شہید کیتا گیا، ادھر امام علی مقام امام حسین آ رہے، ادھر پتہ چل گیا امام مسلم بن عقیل نال کوفے والے غداری کیتی ہے۔ حضرت امام علی مقام امام حسین فرماندے نے، یارو اساں واپس تر جانے ہاں، اے بے وفائی کیتی ہے۔ ادھر ہور آ گیا، ہور حالے جناب اللہ حسین ہی لشکر وچ شامل نہیں ہویا، ہور نو جناب اللہ ابن زیاد نے بھیجیا، نال روکا بھیج دتا، جتھے تینوں حسین مل جاوے اوتھے ہی کھلار دویں، یا بیعت لے لینی ہے یا انہاں دا سر لے لینا۔ ابن زیاد جدوں اے جناب اللہ اعلان کیتا، حضرت سیدنا امام حسین لجپال نے فرمایا، یا مینوں آن جا واپس جان دیو، یا مینوں اودے کول جان دیو، میں ڈائریکٹ جا کے اودے نال گل کر لینا وا۔ اوناں آکھیا، نا نا اساں نہ اودے کول جان دواں گے، نہ پیچھا جان دواں گے۔ پتا چلیا انہاں دے دل دے اندر حسین دا بغض سی، اگر نب سید زادیاں دا بغض نہ ہوندا، انج دیاں کدی کمینیاں حرکتاں نہ کردے، انہاں دی اے کمینگی پی دس دیئے، انہاں دے دل دے اندر نبی دی اہل بیت دا پیار نہیں سی، تاں کر کے تے انہاں کمینگیاں تے اتر گئے۔ او صدکے جاواں، اس لیے میرے تے تیرے نبی نے فرمایا، اوئے لوگو، اللہ دے قران نو نہ چھڈیا جے، میں محمد دی اولاد دا دامن نہ چھڈیا جے، انہاں نال وی پیار کریا جے تے اللہ دے قران نال وی پیار کریا۔ عزیزان گرامی توجہ، مسلمانوں، حضرت سیدنا امام علی مقام امام حسین علیہ الصلوۃ والسلام نے جدو ڈیرا لگا لیا، یک محرم الحرام دو محرم شریف جمعہ رات دینے، آپ نے خیمہ لگا لیا تو فرمایا، او بیلیو اس جگہ دا کی نام ہے؟ پتہ چلیا اس جگہ دا نام کربلا معلی ہے۔ میرے امام سمجھ گئے، اوہی کربلا معلی ہے جتھے میرے شہزادیاں نے بھی جان دے نذرانے پیش کرنے، تو میں حسین بھی پیش کرنے۔ صدقے جاواں، حضرت سیدنا امام علی مقام امام حسین ان خیمہ لگا لے، جناب اعلی اے او کربلا معلی ہے۔ جنگ صفین تو بعد، جنگ صفین تو بعد جدو حضرت علی المرتضیٰ تے امیر معاویہ دی جنگ ہوئی، اس جنگ تو بعد صدقے جاواں، مولا کائنات حیدر قرار علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم جدو واپس جا رہے نے، اس مقام تے جدو کربلا معلی پہنچے نے، حضرت مولا علی شیر خدا نے اپنی سواریاں کھلاریاں، مولا علی شیر خدا رضی اللہ عنہ پوچھیا، وہ بیلیو اس جگہ دا کی نام ہے؟ پتہ چلیا کربلا معلی ہے۔ سونے علی فرمایا، گچاوے اتار لو، سواریاں بٹھا لو۔ حضرت علی مصلی ڈایا، نفل پڑھ کے دعا کیتی، اللہ اے میرے پتراں دی شہادت دی جائے، اے اللہ علی دی دعا ہے، میرے پتراں نو صبر عطا کریں، میرے پتراں نو صبر عطا کریں۔ جدوں مخدومہ کائنات سیدہ کائنات نو خبر ہوئی، بی بی پاک وی ایہی دعا کیتی، اے اللہ میرے حسین نو صبر عطا کریں، میرے پتراں نو صبر عطا کریں، میری اولاد نو صبر عطا کریں۔ جدوں امام الانبیاء سوا لکھ نبیاں دے امام نو خبر ہوئی، جبریل آن دسیا، اللہ تے اے محبوب سونیا، تیرے اس نواسے نو تیری امت شہید کر دے گی۔ اللہ دے محبوب نے بھی دعا کیتی، اے اللہ میرے حسین نو صبر عطا کریں، میرے پتراں نو صبر عطا کریں۔ او جنہ دے واسطے صبر دی دعا
سوا لکھ نبیاں دا ایمان فرما رہا ہوئے جنہ واسطے صبر دی دعا مولا کائنات علی مشکل فرما رہے ہون جنہ واسطے صبر دی دعا مخدوم کائنات سید کائنات فرما رہی ہون قسم خدا دی کر کے آنا انہاں دا صبر ہی اتنا اعلی ہے انہاں دے صبر دی مثال ہی اتنی اعلی ہے کہ اللہ قرآن وچ وی انج بیان فرما گیا ما الصابری حسین مولا حسین جنہ نے قرآن دا دامن نہیں چھڈیا اپنے نانے مصطفیٰ دا دامن نہیں چھڈیا جنہ صبر دے اُتے مظاہرہ کر کے وکھایا اوے لوکو میں اللہ دے راہ وچ اپنے نانے دے دین واسطے 6 مہینے دا پتر وی پیش کر رہا جے 18 سال دا چڑھدی جوانی پتر وی پیش کر رہا میں اپنے بنے جے حضرت اونو محمد پیش کر رہا میں اپنے بھائی بھتیجے پیش کر رہا حضرت عباس نو پیش کر رہا حضرت عمر تے ابوبکر نو پیش پیا کرنا میں اپنے بھائی شبیہ حسن حضرت امام قاسم نو پیش پیا کرنا مولا حسین اے نظر نے پیش کر کے دس دینے اللہ تو راضی ہو جا اے میرے ننے شہزادے طول قبول فرما لے حسین اس گل وچ راضی ہے رب تو راضی ہو جا ایمان نال دسو یار اتنا صبر دا کسے وچ مظاہرہ ہے اج کسے دا پتر بیمار ہوئے موسم خراب ہوئے سردی زیادہ ہو جاوے نا تے ابا کہندا پتر بستر لے کے اندر وڑ جا کدے ٹھنڈ نہ لگ جائے ہر باپ نو اپنے پتر نال پیار ہے لیکن واہ حسین تیری عظمت تو قربان واہ حسین تیری عظمت تو قربان جنے خیمے دے اندروں 6 مہینے دا پتر وی لے آندا ہے بی بی پاک دی گود چوں حضرت اما زینب پاک پیش پیاں کردیاں پتر پیش کیتے تے حضرت امام علی مقام لیا کے فرمایا لو اے میرا ننا شہزادہ وی جدو گل وچ تیر لگا تے اللہ دے محبوب کائنات دے پیارے نواسے فرمایا اے اللہ میرا ننا تحفہ وی قبول فرما لے او ایمان نال دس جڑے ہتھیاں جے پتر پہ پیش کر دے ہون او کتنا گھرانہ بہادر تے کتنا صبر والا افسوس اج بیان کیتا جاوے تے اگلے لوگ شہادت سن کے سمجھدے نے کہ بڑے بزدل گھرانہ سی معاذ اللہ اے بزدل گھرانہ نہیں سی اے تے گھرانہ ہوئے قسم خدا دی کر کے نا جدو ذکر حسین ہوئے تے بزدل بھی بہادر ہو جانا لیکن اے کس سے کہانیاں جناب اللہ صرف لوگوں نے بزدل بنان واسطے کیوں نا نا جی بیبیاں رون تے بیبیاں وین بان تے بیبیاں کر نا نا اسی نہیں جان دینا کربلا اے اسی نہیں جان دینا افسوس ہے ہووے نانے رسول دے دین دی گل ہووے نانے مصطفیٰ دے دین دی گل تے ادھرو بیبیاں روکن کے نہیں نانے دے دین تے نہ مر جایا جے پھر سمجھ لے تیرے ایمان وچ کمی ہے ساڈا عقیدہ اے نہیں ساڈا عقیدہ او ایمان اے کہ اگر مصطفیٰ دی صحابیات صحابیات میدان جنگ وچ باپ بھائی بیٹا تے خاون اے چار رشتے میدان جنگ وچ ہو جان شہید ہن ایمان نال جدا پیو وی شہید ہو جاوے جدا سے پتر وی شہید ہو جاوے جدا شوہر وی شہید ہو جاوے تے بھرا وی شہید ہو جان چارے رشتے ہو جان اودے تے کی بیت دی گھر وچ دو میتاں پیاں ہن پیو دی تے پتر دی تے بڑا عجیب معاملہ بن جاندا آندے نے قیامت ٹوٹ گئی ہے کہ جس بی بی دے چار رشتے میدان جنگ وچ ہون رسول کائنات تشریف لے آون بی بی آکھے سونیا خوشخبری سناؤ کیا سناؤ بولو بولو کیا سناؤ سونا محبوب فرماوے تیرا خاوند بھی شہید ہو گیا تیرا بیٹا بھی شہید ہو گیا تیرا بھائی بھی شہید ہو گیا تیرا باپ بھی شہید ہو گیا بی بی ہن وے نہیں کیتا آندی اللہ تیرا لاکھ شکر ہے میں ایک شہید دی بیٹیاں ایک شہید دی ادھروں شہید دی بیویاں ادھروں شہید دی بہناں ادھروں شہید دی ماواں او جڑی بی بی اپنے چار رشتے پاک محمد دے نام دے قربان کر کے ناز کرے وہ صحابیہ ہے اگر صحابیہ دا اے جذبہ تے مڑ محمد دے گھرانے دا عالم کی ہو جائے
اگر صحابیہ دے مقام او ناز کرے تے محمد دے گھر دیاں شہزادیاں او وی ناز کر دیاں ہون گیاں تے پھر اس لیے نے وا آخری شعر ذرا کوئی زبان خاموش نہ کل انشاءاللہ زہر تو بعد باقی جڑا اگلا حصہ ہے شہادت کربلا انشاءاللہ کل بیان کروں گا میں اونج دی بیان نہیں کردا کہ جڑیاں جناب الا بناوٹی جس طرح لوگ صرف جھوٹیاں گلاں بیان کر کے صرف اہل بیت طہارا دا او گھرانہ جے قسم خدا دی کر کے نا معمولی جی بے ادبی ہوگی نا سید زادیاں دی تے ایمان دا پھکا نہیں رہنا بندہ ایمان تو تر جائے گا اس واسطے جدو بھی اس گھر دا ذکر کرنا ہے دماغ بھی حاضر کرنا ہے تے زبان نوں وی لغزش نہیں آن دینی زبان بھی سنبھلی ہوے تے عقل بھی محفوظ ہوے کیونکہ گرانہ ہوئے جنہ دے گھر چ فرشتیاں دا امام ہی بغیر اجازت نہیں ہوندا ہے اس واسطے احترام ضروری ہے احترام ضروری ہے میرے بھائیو ایسا نہ ہوئے کہ تسی جناب اعلی آکھو نہیں نہیں جی بس اسی او مولوی سننا جڑا جناب اعلی چنگی شہادت پڑھے تے چنگا رواوے تے چنگا کر لاوے ذکر حسین رولانے کے لیے نہیں ذکر حسین مردہ دلوں کو زندہ کرنے کے لیے ہے ذکر حسین ایک سبق ہے ایک درس ہے ایک فکر ہے ایک ہے ذکر حسین وہ ہم کر رہے ہیں ایک ہے فکر حسین اس پہ اپنی جان کا نذرانہ پیش کرنا پڑے گا فکر حسین کی یہی ہے بد عقیدہ تے بے ایمان دے ہاتھ چ ہاتھ جا سکتا جس چیز دا غم حسین نو سی او غم رکھیے توجہ ہے نا اصل غم دین دا جس دین دا غم حسین نو سی او تو میں رکھی میرا بھائی اس واسطے ذکر اہل بیت نال فکر اہل بیت ہوے تے اعتقرانا کیونکہ ساڈا تے عقیدہ ہی نہیں اسی تے آندے نہیں ہائے ہائے جناب اعلی ہائے ہائے اسی تے داد دین والے ایمان نال دس داتا علی حجویری رضی اللہ تعالی عنہ دے متعلق کی عقیدہ جے داتا مر گئے یا زندہ نے ہیں غوث پاک میران اچھا جدو اونا دے دن شاد وصال دا ہوندا ہے او دو غم دی محفل سجاؤن دے ہو یا ذکر دی او دو واویلا کر دے ہو روندے پیٹ دے ہو یا جناب اعلیٰ اس ویلے ذکر کر دے ہو ذکر کرنے ہاں تو یار گھرانہ اے لبا ہے نبی دا گھرانہ ہی ہے جنہوں جناب اعلیٰ سے صرف بے آسرا سمجھے ہے اے گھرانہ ہوئی قسم خدا دی کر کے نا جنہ دے صدقے اجڑے گھرانے وسے ہیں اس واسطے جدو اینا پاکاں دا ذکر آوے ایمان نال دس تیرا میرا عقیدہ ہے ابا مر جاوے نا ساڈا تے ساڈا عقیدہ ہے اہل سنت و جماعت دا ساڈا عقیدہ ہے قبر وچ زندہ نے کیوں کہ اگر زندہ نہیں تے اساں انہاں نوں جناب علیہ صالح ثواب کیوں کرنے اگر زندہ نہیں تے قبر تے جا کے سلام کیوں کرنے اگر زندہ نہیں تے انہاں دی قبر دا اسی دیدار کیوں کرنے اگر زندہ نہیں تے جناب علیہ اساں انہاں نوں السلام علیکم یا اہل القبور کیوں آنے اللہ دے نبی فرماندے تسی ٹر دیو تہاڈے قدماں دی آہٹ سندا ہے وہ جے ساڈے ٹرن دی آواز مرن والا سن سکدا ہے تے جے 14 صدیاں بعد وہ قبر وچ چلا جاوے تے اودی نویں زندگی شروع ہو جاندی ہے تے جنہاں دے صدقے اس واسطے جڑے بے ایمان آندے نے نبی تو مر کے مٹی ہو گئے نبی تو مر گئے میں کہ جھلیا اے دس جڑا تیرا کشمیر وچ مر جاوے ڈگ کے پہاڑی تو آنے شہید تے شہید زندہ ہے جے شہید زندہ ہے تے جدے نام تو کٹن مرن دیا ہے وہ زندہ ہے تے جدے نام تو مرن دیا اونوں آنا ہے وہ مر گیا ہے ماذ اللہ سمہ ماذ اللہ ساڈا عقیدہ اے نہیں ساڈا عقیدہ ہے جدے نام تو مرن والا زندہ ہے تے جدے نام تو پیا مرد ہے وہ نام والا بھی زندہ ہے تے اسی اس واسطے نے واہ واہ حسین تیرے قربان تو نے مرنا جینا سی نہیں نہیں ذرا خمو جناب اعلی اچھی آواز نال ہاتھ لہرا کے پتہ چل جاوے آخری شعر پہ پڑھنے ہاں کوئی زبان خاموش نہ رہے کیونکہ اسی ہائے حسین والے نہیں اسا واہ حسین والے ہاں اسا دا دین والے ہاں اسا نے حسین تیرے ذکر نال مردہ دل بھی زندہ ہو جاندے نے واہ واہ حسین تیرے قربان مرنا جینا سکھا دیا واہ واہ حسین تیرے قربان
تن تھی پہ مرنا جینا سیکھا، بولو بولو جدی پہ مرنا جینا دیا، قتل حسین سلم قتل حسین سلم مر گئے یزید ہے، قتل حسین سلم مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، اسلام زندہ ہوتا ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد، یہ دشت بلا کو عریش کا، دشت بلا کو عریش کا زینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا ہے، جنگل کو مصطفیٰ کا ہے مدینہ بنا دیا، جنگل کو مصطفیٰ کا مدینہ بنا دیا، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا ہے، ہر ذرے کو نجف کا نگینہ بنا دیا، کیونکہ تو نے حسین مرنے کو جینا بنا دیا ہے، تو نے حسین مرنے کو تو نے حسین، نہیں نہیں ذرا ذوق نال، تو نے حسین اے تیاڈا جناب اللہ ورد بن جانا چاہیے، اے تیاڈا سبق بن جانا چاہیے، دس محرم یہ ہوئی ذکر ہوے، یارہ محرم یہ ذکر ہوے، پتہ چلے حسین دے غلام آندے نے تو نے حسین مرنے کو، تو نے حسین مرنے کو، بولو تو نے جینا بنا دیا ہے، تو نے حسین مرنے کو جینا بنا دیا، قتل حسین سلم قتل حسین سلم مر گئے یزید ہے، اسلام زندہ ہوتا ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا، نو بیلیو انشاءاللہ کل ظہر تو عصر تک دوستاں بیلیاں نے